بابا جی، کوئی مشورہ، کوئی نصیحت دے سانوں اج۔ آ پت، میرے کول بڑے مشورے تے نصیحتاں نیں، پر اج سچی گل تے ایہہ اے بھئی جیہڑی میرے کول نصیحت اے، بلکہ توں کہہ سکنا بھئی ایہہ وصیت اے۔ ہیں؟ ایہہ بس اگے ہو یہاں، میں تیرے ڈانگ مار دینی آ، اگے ہو ذرا، اگے ہو۔ ایہہ میری نصیحت جیہڑی اے نا، ایہہ ملی، ایہہ کڑیاں چڑیاں جیہڑیاں فیس بک، ٹویٹر تے اوہ کی آکھدے نیں، ٹک ٹاک تے سنیکاں تے پتہ نئیں کی کی استعمال کردیاں، اوہناں کڑیاں چڑیاں واسطے اے، ہیں؟ تے ایہہ سوشل میڈیے تے اسمان تے اڈدیو کڑیو چڑیو سن لو۔ اس فضا وچ نظراں گڈ کے اڈ رہے نیں بھکھے شکرے، ہیں؟ تے پہلے اپنی چنجھ دے وچوں آئی لو you the بین وجا کے، ہیں؟ لمبی اک اڈاری لا کے، دوستیاں دے سبق پڑھا کے، مگروں پنجیاں وچ پھسا کے، پھانگی دیڑھ کے سٹ جاندے نیں، عزتاں شرماں لٹ جاندے نیں۔ او سوشل میڈیا دے اسمان تے اڈدیو کڑیو، ایتھے دھوکھا ہو جاندا ای، جیونا اوکھا ہو جاندا ای، جیونا اوکھا ہو جاندا ای۔ اللہ تہانوں زندگی تندرستی دے، دھیو رانیو، ہسو کھیڈو، جیو تے دھیان دے نال دھیان رکھ کے۔ چاچے لوں ڈھیر ساریاں دعاواں تہاڈے لئی۔ رب راکھا۔